اینا چر پہلاں انجے ویلا ای ٹپایا اے، حقے دا سواد اج پہلی واری آیا اے۔ تھوڑا جنا پیتا اے تے گلا صاف ہویا اے۔ تیرا اج کیہڑی گلوں موڈ آف ہویا اے؟ بیٹھے نیں بابے، دکھ سکھ ہوندا سی، اک دوجے توں پچھدے دسدے سن، پنڈ دیاں گلاں، اولاد دیاں گلاں، اوہ مک گئیاں نیں۔ میں اس نظم وچ اپنی رہتل پیش کر رہیا کہ تیرا اج کیہڑی گلوں موڈ آف ہویا اے۔ بابے وی انگریزی بول لیندے نیں۔ کی ایہہ گواچا تیرا چپ وٹی ہوئی آ، انج پیا جاپے جیویں جیل کٹی ہوئی آ۔ کی ایہہ گواچا تیرا چپ وٹی ہوئی آ، انج پیا جاپے جیویں جیل کٹی ہوئی آ۔ جد کوئی وی تیرے کول تھکا ٹٹا آوندا اے، تیرا اگوں خورے کانوں منہ بن جاوندا اے۔ ایویں جھٹ بہہ گیا واں ادھروں دی لنگھدا، میں کوئی دینی ہتھ تماکو تے نہیں منگدا۔ ایویں جھٹ بہہ گیا واں ادھروں دی لنگھدا، میں کوئی دینی ہتھ تماکو تے نہیں منگدا۔ تے دینا کہندا، منہ ہووے بھیڑا بندہ گل چنگی کر لے، بڑا بولی جاویں کجھ، میری سن مر لے۔ ہر ویلے تینوں نیں مذاق بڑے سجھدے، سکھاں والے دیوے ہن سارے پئے نیں بجھدے۔ ساڈے پلے سوچاں بن ککھ وی نہ رہ گیا، رب دی سونہہ ہولی ہولی بھٹھا ساڈا بہہ گیا۔ ہر پاسے نظر آؤن سانوں پریشانیاں، ایہدے نال ٹر جائیے اسیں کالے پانی آں۔ اوہ آہندا، سمجھیا، لگدا اے حقے دی توں واری اجے لائی نہیں، تیریاں بجھارتاں دی ککھ سمجھ آئی نہیں۔ لگدا اے حقے دی توں واری اجے لائی نہیں، تیریاں بجھارتاں دی ککھ سمجھ آئی نہیں۔ میں ویسے نظم مدثر اقبال بٹ صاحب ہوراں نوں سنانی سی، تے میری تے ضائع ہی ہو گئی نا جی۔ سن رہے ہو؟ اچھا۔ اوہ آہندا، سمجھیا نہیں حقہ تقریر جیہڑی کیتی اے، تیرے تے دماغ وچ توڑی جیہی بھریتی اے۔ ویلے سانوں ڈونگھے پانی وچ یار سٹیا اے، بے روزگاری تے مہنگائی مار سٹیا اے۔ بجلی دے بلاں اتوں مت ماری ہوئی اے، ساڈے نال انج کیہڑا پہلی واری ہوئی اے۔ ایس وارے مونجی نوں وی کیڑی پے گئی اے، کی دساں بھکھ سانوں سروں لے گئی اے۔ تے منڈے پڑھ لکھ کے تے ویہلیاں نیں کھاوندے، لبھدی نہیں نوکری اوہ جیہڑے پاسے جاوندے۔ کڑیاں وی دو اجے میں پرنانیاں، اوہناں دیاں ڈھلدیاں پئیاں نیں جوانیاں۔ تے ہن خورے کوٹھیاں نوں ٹیکس پیا لگدا اے، سن کے تے اکھاں وچوں لہو پیا وگدا اے۔ ہن خورے کوٹھیاں نوں ٹیکس پیا لگدا اے، سن کے تے اکھاں وچوں لہو پیا وگدا اے۔ سوچنا واں نکے ہوندے اج نالوں چنگے ساں، ہر ویلے خوشیاں دے رنگ وچ رنگے ساں۔ یا باری تعالیٰ لنگھا ویلا پچھاں موڑ دے، ایہناں پریشانیاں توں ساہ ای ساڈی توڑ دے۔ اوہ کہندا، چپ کر چھڈ پراں لمیاں کہانیاں، بہتے گھراں وچ تیرے جیہیاں پریشانیاں۔ ساڈا ساڈے اپنیاں لہو اے نچوڑیا، ووٹاں شوٹاں لے کے تے مکھ ساتھوں موڑیا۔ اللہ چاہیا بڑی چھیتی گھڑی اک آوے گی، ہر پریشانی فیر مک مک جاوے گی۔ نہ کر وہم نالے سوچاں نوں مکا لے، لے پھڑ حقہ واری جھٹ لا لے۔ بہت مہربانی۔